بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعاشروہن بالمعروف فإن کرہتموہن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا۔ وقال الله تبارك وتعالى فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ راستی بھول گیوں راست تقوی نو پایائی ول میاں اتے ول کڈنے دا تینوں ول نائی ادھر جائیں جنوں ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاج ادو ول ول ہو سی او جدو رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ خامد اور بیوی دا رشتہ جدوں دی اللہ دی زمین بنی ہے اس تو قائم دائم ہے، حتیٰ کہ والدین دے نالوں بھی پہلا جڑا رشتہ اللہ نے زمین تے قائم کیتا سی اور او خامد دا سی تے بیوی دا سی، کیونکہ اللہ نے انسانی خواہش رکھی ہے اور پھر اللہ نے سب تو پہلے سیدنا آدم پیغمبر علیہ السلام تو اس نسبت نو چلایا۔ بی بی اما حوا انہاں دی اہلیات پورے انسانہ دی سانجی ماں حوا رحمہ اللہ سلام اللہ علیہا۔ اللہ نے زندگی نو گزارن دے اصول قرآن دے اندر تیاں پارے اندر بیان کیتے اور پھر نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نے بھی وہ الفاظ بیان کیتے نے۔ قرآن پاک اندر اللہ فرماتے نے سورت نساء آج دا ترجمہ کہ تسی اپنیاں بیویاں نال اچھی طرح زندگی بسر کرو، اگر تانوں ناپسند بھی گزرن کوئی انہاں دا فعل کوئی انہاں دا جناب قول کوئی انہاں دی عادت مردوں عورتاں دی تانوں عادت کوئی بھی تانوں ناپسند گزرے تو ہو سکتا ہے کہ اس ناپسند اندر اللہ نے تہاڈی خیر رکھی ہوئے، اللہ نے تہاڈا بھلائی دا ارادہ رکھیا ہوگا۔ بعض دفعہ عورت دا رنگ سانولا ہوندا ہے، بندے نو عورت پسند نہیں ہوندی، والدین دے کہن تے بندہ شادی کردا ہے، تے ایویں بھی تے ہو سکدا نا بھی بیوی نو بندہ پسند نہ آوے، ضروری نہیں کہ بندے نو بیوی پسند نہ آوے، عورتاں نو بھی بندے پسند نہیں آندے۔ خامد عورت دی ایک دوسرے دی ناپسند اللہ نے قرآن اندر ذکر کیتا ہے، فرمایا برداشت کرو
خامد نو عورت دا کوئی فعل قول نہ پسند ہے اور پھر عورت نو کوئی خامد دا قول و فعل نہ پسند ہے، فرمایا صبر کیجئے، ہو سکتا ہے وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا، اللہ نے اس ناپسند اندر تہاڈی خیر و برکت تے بھلائی رکھی ہوئے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھی اسے بات نو واضح فرمایا، قرآن پاک نے اصول بیان کیتے نے گھر نو سنوارن دے، یقین جانو گھر اجڑ دے ہی نہیں، گھر بن جاندے نے اگر بندہ قرآن پڑھے، اگر حدیث پڑھے۔ گھر برباد پتہ کیوں ہوندے نے کہ جدوں اسی قرآن تو دور ہوندے ہاں، جدوں اسی حدیث تو دور ہوندے ہاں، جدوں اسی دین دا مطالعہ کران گے، انشاءاللہ گھر برباد نہیں ہون گے، گھر وسن گے۔ تے خامد بیوی اپنی زندگی دے اندر قرآن نو شامل رکھن، حدیث نو رکھن، تے انشاءاللہ تعالی زندگی جڑی ہے بڑی خوشگوار گزر دی ہے۔ اور یقیناً نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بڑے عظیم اللہ دے ولی بھی گزرے نے، اور صحابہ اکرام وچوں عظیم نام پڑھیا ہے۔ تے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فوت ہو گئے، انہاں دا اپنی بیوی نال بڑا پیار و محبت سی، اس نے سلوک سی۔ تے کسی نے پوچھا ام درداء اے تے دس کہ تیرا خامد جڑا سی وہ کس طرح دا سی؟ ہن بیبیو توجہ کرو، میریو ماؤں بہنوں تسی بھی اگر آئیاں تے توجہ کرو۔ ہن باہر دا بندہ پوچھ رہا ہے بیوی نو تیرا بندہ کنج دا ہے، ایتھے کو پوچھ کے ویکھے گا تے پھر بندے دیاں صفتیں ایسی بیان ہون گیاں کہ دنیا یاد رکھے گی۔ خامد نو پوچھیا کسے نے، اب بیوی نو پوچھیا بھی تیرا خامد کنج دا ہے، تے حضرت ام درداء رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے وَكَانَ يَجْلِسُ فِي بَيْتِهِ، میرا خامد اتنا چنگا سی کہ ہر وقت گھر وچ ہی رہندا سی، اور ہر وقت دی زبان اللہ دے ذکر نال تر رہندی سی، اور انہیں کدی مینوں ناراض نہیں سی کیتا، اور کدی انہیں میرے اتے ظلم نہیں سی کیتا، کدی انہیں میرے تے زیادتی نہیں سی کیتی، اور بڑا ہی چنگا سی، اتنا چنگا سی کہ جدوں دا فوت ہو گیا میری تے زندگی اندھیر ہو گئی ہے۔ اے عورت کہہ رہی ہے خامد دے متعلقہ اللہ کرے کہ ساڑیاں عورتاں نو بھی انج دی اللہ توفیق دوے تے ساڑیاں ماں بہنا اپنے خامداں دیاں گلیاں تو رک جان، باز آ جان۔ ساریاں ماواں بہنا انج دیاں نہیں، بڑیاں بڑیاں عورتاں اپنے خامد دی تابعداری کر دیاں نے، اور جنہوں پہ جائے نا جناب گلے تے شکوے دی عادت قیامت آ سکتی ہے، مر سکتی ہے، او دا اے فیل نہیں جا سکتا۔ جنہوں گلے شکوے دی عادت ہو جائے اللہ جاندہ ہے او دنیا بھی برباد۔ ایک عورت چنگی ہوئے تے سیانے کہتے ہیں خاندان چنگا ہو جاندہ ہے، اگر عورت ایک پیڑی ٹکر جائے تے پورے خاندان دی تباہی پھیر کے رکھ دیں دیگے۔ میری ماؤں بہنوں اپنیاں بیٹیاں دی تربیت اسلام والی کیجئے، حدیث والی کیجئے۔ جدوں کو تو اڈی جناب بیٹی کسے دے خاندان اچ جائے تے تیری ماں دی بھی تعریف ہوئے، تیرے خاندان دی بھی، اس عورت دی بھی جنہیں انہوں پاڑیا پوسیا تربیت کی تھی جوان کیتا۔ آؤ میں حدیث انشاءاللہ اور قرآن پاک اور خامد بیوی دے رہن سہن دا ذکر انشاءاللہ حدیث وچوں اور قرآن وچوں کراں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ۔ سورت نساء اندر اللہ فرماندے نے پس انہوں نیک عورتاں نے جنہ فرما برداری کیتی ہے، او نیک عورتاں فرما برداری کرن والیاں اپنے خامدان دی فرما برداری کرن والیاں بیبیاں، اور اپنے خامد دی غیر موجودگی دے اندر اللہ دی حفاظت دے اندر او دے مال تے عزت دی حفاظت کرن والیاں عورتاں۔ فرمایا فالصالحات، اے ہوئی صالحہ عورت
عورتاں نے، اے کوئی جنت دے اندر جان والیاں عورتاں نے، اے کوئی اللہ دی جنت دی مہمان بنن والیاں عورتاں نے، اے کوئی کامیاب دنیا تے گزر جان والیاں عورتاں نے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سورۃ نساء فرمایا وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ فَإِنْ كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا۔ فرمایا لوگو گل سنو نا، اپنیاں بیویاں نال اپنے اہل خانہ دے نال اچھی طرح زندگی بسر کریا کرو۔ اگر کوئی انہاں دا قول، کوئی فعل، کوئی حرکت، کوئی عادت مردو تو انہوں بیویاں اپنیاں عورتاں دی ناپسند بھی گزر دیئے، انہاں تے جناب انہاں پھر اپنی عورتاں تے ظلم نہیں کرنا، اس عادت نو برداشت کر جانا میں، او دے قول تے فعل نو برداشت کر جانا میں، اور او دی تتی تے گرم زبان نو برداشت کر جانا ہے۔ اللہ پاک نے پہلا مرداں نو متنبہ کیتا ہے، بعد اندر عورتاں دا بھی ذکر آئے گا۔ میرے پیغمبر تے نازل ہون والا قرآن ہے، فرمایا اگر تسی انہاں عورتاں دیو کوئی بھی خامی کہہ لو تے انہاں دی کوئی خصلت کہہ لو انہوں تسی برداشت کرو گے تے اللہ فرماتے نے میں صبر دا بدلہ بھی رکھے آئے۔ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا، خیرًا، سبحان اللہ، خیرًا کثیرًا۔ اوے مردو تانوں پتہ ہونا چاہیے قرآن اللہ دا سچا وے، میرے پیغمبر دا فرمان سچا جائے۔ اللہ فرماندے نے تسی اس خامی تے برداشت کرو گے تے ہو سکتا ہے اللہ دے اندر تہاڈی کو بھلائی رکھی ہووے، تہاڈے مال دی بھلائی رکھی ہووے، تہاڈیاں دولتاں اللہ نے دے اندر چھپائیاں ہون، اس عورت دی خصلت اندر اللہ نے اولاد دی نعمت نو چھپایا ہووے، بیٹیاں دی نعمت تے بیٹیاں دی نعمت نو چھپایا ہووے۔ او اگے توجہ فرمائیے، ایک حدیث دے پڑے امام گزرے نہیں، امام عثمان نیشا پوری رحمہ اللہ، حدیث دے بہت بڑے محدث دے امام گزرے نے۔ انہوں نے پوچھیا، کسے پوچھن والے پوچھیا ماں ارجا عملہ کا، اے دسو نا جناب توڑا ایسا کوئی عمل ہووے جڑا توڑی نجات دا ذریعہ بن جائے، عمل کا اندے کا جڑا اللہ دے سامنے تسی پیش کرو تے توڑی نجات ہو جائے۔ پہلے نمبر تے فرماندے نے او گل سن پوچھن والیا، عمل تے میرا انہا کوئی بھی نہیں تے کوئی بندے نو اپنے عمل دے سر تے جنت نہیں ملے گی، ہائے لیکن گل سن میرا ایک عمل جڑا مینو امید ہے کہ مینو اللہ کو جنت لے دے گا۔ میں جناب شادی دا ارادہ رکھدا سا، میری امی ابو نے میرے والدین نے غریب گھرانے دے اندر میری شادی کر دیتی تے جس عورت دے نال میری شادی ہوئی ہے او رنگ دی سیاہ سی، کالا سیاہ اس عورت دا رنگ سی۔ جدو میں گیا انہوں ملنے واسطے تے میرے اندر کریخت پیدا ہو گئی، میرے جنابوں میرے دل دے اندر بڑی ناپسندگی دی زیدگی دا خزار ہویا۔ میں اس عورت دی پریشانی نو، اس عورت دی اس خصلت کالے پن نو برداشت کیتا، آخر وقت گزردا گیا ہے تے او کالے رنگ دی عورت سی مگر دے باوجود او دا اخلاق بھی بڑا چنگا سی، او دا کردار بھی بڑا چنگا سی۔ حضرت عثمان فرماندے نے او دے اخلاق و کردار نے میں نے متاثر کیتا کہ حتیٰ کہ 15 سانتن اس عورت نے میرے گھر دے اندر 15 سال وقت گزارے آئے۔ 15 سال تو بعد وہ بی بی فوت ہوئی ہے تے میں اس عورت نو کدی بھی او دے رنگ دا تانا نہیں سی دیتا، کدی بھی او دے کالے پن دا تانا نہیں سی دیتا۔ میں نے امید ہے اس حسن سلوک دی وجہ تو میں عثمان نو اللہ جنت دے دے گا۔ میں نے صرف امید ہے کہ میں اپنی بیوی نال چنگا سلوک کیتا تے اللہ میں نے جنت دے گا۔ میں کدی انہوں رنگ دا تانا نہیں دیتا، او دی کدی خصلت تے خاندان نو نہیں پڑیا۔ اللہ جاندہ ساڑے اندر خامیاں موجود نے،
بڑے بڑے بندے اٹھ کے بیبیاں دے خاندان نو پون دین گے، اپنے سورے نو گانا، اپنی ساس نو گانا نا، اے گلاں پیغمبر نے دسیاں نے تے عمل کرنے واسطے اگے توجہ فرمائیے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، روایت آندی ہے بخاری شریف دے اندر، مسلم تے ابن ماجہ تین حدیث دیاں کتاب اندر، میرے پیغمبر نے مرداں نو مخاطب فرمایا، فرمایا فاتقوا اللہ فی النساء فانکم اخذتموہن۔ میرے پیغمبر فرماندے نے مردو گل سنو، خامدو میں تہاڈا نبی تانوں متنبہ کر رہا وا، بیبیاں دے معاملے اندر، اپنی عورتاں دے معاملے اندر اللہ کولوں ڈر ڈر کے رہو، اللہ کولوں ڈر ڈر کے زندگی بسر کرو، کیونکہ بے امانت اللہ ہے، اے تہاڈے تے حلال ہوئیاں نے تے اللہ دے نام تو حلال ہوئیاں نے۔ جن نے جناب اپنے باپ نے اپنی بیٹی نو ٹوریا ہے، اور جن نے اپنی ماں بھی چھوڑی ہے تے اپنے باپ نو بھی چھوڑیا ہے، جس عورت نے تیرے نال زندگی گزارن واسطے اپنے بھراواں نو چھوڑ دیتا ہے، اپنی جناب اپنے گھر نو چھوڑ دیتا ہے، اپنی بہناں نو چھوڑ دیتا ہے، وہ سارے رشتے مکا کے چھڈ چھڈا کے اپنا گھر، اپنے ماں باپ دا گھر چھوڑ کے تیرے کول آئی ہے۔ میرے پیغمبر نے پھر اگے فرمایا استوصوا بالنساء خیرا، اوے گل سنو مردو، تسی عورتاں دے معاملے اندر نرم رہیا کرو، تسی بیبیاں دے معاملے اندر نرم رہیا کرو، اور میں تانوں نبی محمد وصیت کرنا وا عورتاں دے معاملے اندر نرمی تو کام لیا کرو۔ ایک صحابی نے میرے پیغمبر کو پوچھا ما حق زوجاتی احدنا علیہ، سونیا دسو ساڈا مرداں تے ساڈیاں بیبیاں دا کی حق ہے؟ میرے پیغمبر فرماندے نے دو تین حق میرے پیغمبر نے گنائے نے۔ آپ فرماندے نے جدو تسی مرد کھایا کرو تے اپنیاں بیبیاں نو بھی کھلایا کرو، جدو آپ پیویا کرو تے بیویاں نو بھی پلایا کرو، اے نہیں کہ باہر مرغے کھامدا ہے یاراں دے اندر، او تے کلی او بیچاری رات دال روٹی تو بھی ترسے، تیرے ورگا بھی کوئی فرعون ہے وے، باہر کھے کھانا ہے یاراں وچ، باہر کھے کھانا اپنے یار بیلیاں دے اندر جڑی گھر ویا کے لیاندی اودا کی قصور ہے؟ میرے پیغمبر نے فرمایا اگر تو چنگا پہنے تے اپنی بیوی نو بھی چنگا پہنا۔ اللہ جاندا کئی انہیں کنجوس ہوندے نے، کروڑ پتی نے تے بیوی نو کدی 6 مہینے بعد بھی ایک سوٹ نہیں لے کے دیتا۔ تے حال ہے نبی پاک فرماندے نے اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرنا۔ حدیث ہے صحیح البخاری دے اندر حدیث آندی ہے اگر تانوں اللہ مال دے نا، اللہ تانوں دولتاں دے تے مال تے دولت تہاڈی سواری تو تہاڈے لباس تو پتہ لگنا چاہیے۔ پتہ لگا نبی پاک نے فرمایا اگر اللہ تانوں مال دے، دولت دے، کپڑے اچھے پہنو، سواری اچھی رکھو، اپنا اٹھن تے رہن سہن، اے مطلب نہیں جنہیں سوٹ چنگا پایا ہے انہیں غرور کیتا ہے، تکبر کیتا ہے، نہ انہیں میرے نبی دی حدیث تے عمل کیتا ہے، اسراف بھی نہیں کرنا، زیادہ فضول خرچی بھی نہیں کرنی تے کنجوسی بھی نہیں کرنی۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جدو تسی انہاں نو آپ نے فرمایا وَتَبِّعُ وَلَا تَجْرُ إِلَّا الْبَيْتِ، تے میرے پیغمبر فرماندے نے انہاں نو چہریاں تے نہ ماریا کرو، اپنی بیوی نو چہریاں تے نہ مارو، اپنی بیوی نو منہ تے تماچے نہ مارو۔ اگر اس بچاری دے کول نمک زیادہ پہ گیا ہے ایدہ ایک ہم حال نہیں کہ ہانڈی چوکے مودی مار دینی ہے، ایدہ کوئی غلطی ہو گئی ہے، کمی ہو گئی ہے، اپنی عورتوں درگزر کر جا، اللہ پاک تیرے تو درگزر کر جائے گا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے پھر تسی گھراں دے معاملے الا فی بیتے ہی، تے عورت خامدہ جے کو جھگڑیاں ہو جائے تے میرے نبی فرماندے نے خامدو گھر دی گل الا فی بیتے ہی، اپنیاں گھر دیاں گلاں گھر وچ ہی رہن دیا کرو۔ اے نہیں کہ بیوی چوکے بندے کے باہر محلے دے وچ لالا لالا پا دے، میرے بندے نے ایچ کیتا
تے بندہ جا کے اپنی بیوی نو ذلیل کردا پھرے تے بی خامد نو ذلیل کرے نا میرے نبی فرماندے نے کوئی چبکلش دا معاملہ ہو جائے گھر دیاں گلاں گھر دے اندر ہی رہن دیڑیاں چاہیدیاں نے اے نہیں کہ اپنے جناب دیوراں تے گلے اپنے سہرے اگے گلے بیوی بولے تے اپنے خامد دے او دے باپ دے اگے گلے او دے بھراواں دے اگے گلے تہاڈا تے بھرا انج دا نا میرے نبی نے اس چیز تو منع کیتا روایت ابو داؤد دے اندر سی اور نبی پاک نے فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ تو انو جہیز دا تانا نہ دوے اپنی عورت نو اور اگے میرے پیغمبر نے فرمایا کوئی بی بی ایسی بھی ہے جنو اللہ اولاد ہی نہیں دیندہ تے اولاد دا بھی اپنی بیوی نو تانا دینا کوئی نہیں اولاد کی دے اختیار چھے تیاں پتر کی دے اختیار چھے یقین جانو بی بی دے اختیار چھے اگر اولاد ہوندی تے کوئی بیوی اپنے خامد دے گھر نو برباد نہیں کر سکتی اختیار نفع دا نقصان دا دنیا چ اونچ نیچ دا حتیٰ کہ سانس لین تک دا اختیار میرے مالک دا ہے میرے پیغمبر دی صحیح حدیث اور روایت ہوندی ہے جناب صحیح البخاری اندر اور میرے محبوب پیغمبر فرماندے نے گل سانو پتہ کی ہوندا ہے آپ بندے نو خامد نو بیوی دیاں جناب شادی تو پہلا خوبیاں نظر آندیاں نے تے بیوی دیاں جدوں بیوی نو اپنے بندے دیاں خوبیاں نظر آندیاں نے جدوں شادی ہوندی جاندی ہے گلے تے شکوے پھر ایک دوسرے دیاں برائیاں نظر آ جاندیاں نے خامد نو بندے نو بیوی دیاں پھر برائیاں نظر آندیاں نے تے بی بی نو بندے نو بی بی دیاں برائیاں نظر آندیاں نے تے جس بیوی نو خامد نو جس جناب دوواں جیاں وچوں ایک دوسرے نو خامد نو یا بیوی نو جناب اپنی شادی تو بعد نکاح تو بعد ایک دوسرے دیاں خامیاں تے نظر دھار لین پھر گھر برباد ہوندے نے گھر بس دے کوئی نہیں میرے محبوب پیغمبر علیہ سلام نے فرمایا اپنی بیوی نو کسے معاملے اندر خاندانی بھی تانا نہیں دینا اور قرآن پاک دی آیت اولم یعلموا ان اللہ اور لوگوں گل سنو رزق دا مالک بھی اللہ ہے تے اولاد دا مالک بھی گھر دے اندر یقین جانو کئی تے طلاقاں ہی تاں دیندے نے تو تیاں جمنی ہے عورتاں دے اختیار چ ہے وے اولاد یقین جانو کئی تے ایسیاں عورتاں نے نہ رب دھی دیندا ہے نہ پتر دا منہ کھاندا ہے تے صبر شکر نال زندگی گزار دیندیاں نے نہیں سمجھ آندی تے دیکھ لو گھر میرے محمد دا صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو اللہ نے نہ بیٹی دیتی ہے نہ بیٹا دیتا ہے تے پوری زندگی اللہ دا شکر ادا کیتا ہے تے کئی ساڑیاں ماواں پہنا کئی خامد بیوی دوواں جیاں وچوں ایک دے گل ذہن چاہ گئی اور فلانا پیر او تویز کر دے تویز لو تے منڈا ہو جاندا ہے خامدو بیویو گل سنو اپنا عقیدہ بھی خراب کرنا یہ بھی زندگی جو شامل ہے اپنا جے تھی پتر اللہ نہیں دیتا ہے اے مطلب نہیں بندہ دربار تے ٹر جائے جے بیٹی بیٹا اللہ تاخیر ہو گئی ہے دا اے مطلب نہیں بندہ اپنا عقیدہ خراب کرے اللہ پاک فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ویہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر سبحان اللہ سورہ شورى اندر اللہ پاک فرماندے نے جنوں چاہنا میں تیاں دے دینا جنوں چاہنا پتر دینا جنوں چاہنا بیٹیاں تے بیٹے ملا کے عطا کر دینا جنوں چاہنا نہ بیٹیاں دینا نہ بیٹے دینا ماں بانج رکھنا ماں تیویں دنیا تو لے جانا ماں میرے واقعہ کگم یاد آیا مولانا عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی دے ممبر تے خطبہ پڑھا رہے نے
تے مولانا عبدالغنی شاہ رب دا نیک بندہ تے اللہ دیسا برگزیدہ ولی ہے جنہوں مستجاب الدعوات اللہ نے بنایا ہے رب دیسا پیارا ولی اللہ دا نیک بندہ دنیا تو گیا ہے تے مولانا قرآن پاک دی آیت پڑھ رہے ہیں خامد بیوی دے حقوق بیان کیتے نے تے اولاد دے متعلقہ ذکر کیتا ہے ممبر کاموں کی دا تے مولانا عبدالغنی شاہ بابا جی خطبہ دے رہے ہیں تے جڑا جملہ بھی زبان چو کر دینے اللہ پورا کر دیندہ ہے مستجاب الدعوات نے تے مولانا قرآن دی اس آیت متلاوت کیتا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتے نے للہ ملک السماوات والارض میں آسماناں دا بھی مالکاں تے زمین دا بھی مالکاں تے یخلق ما یشاء جو چاہنا وا زمین دے اندر پیدا کر دینا وا ویہب لمن یشاء اناسا اللہ فرماتے نے جنوں چاہنا وا میں بیٹیاں عطا کر دینا ویہب لمن یشاء الذکور جنوں چاہنا وا میں بیٹے عطا کر دینا او یزوجہم ذکرانا و اناسا تے کدی میریاں مرضیاں جندیاں نے جنوں چاہنا بیٹیاں تے نال بیٹے ملا کے عطا کر دینا ویجعل من یشاء عقیما جنوں چاہنا نہ دھی دا منہ وکھانا تے نہ پتر دا منہ وکھانا تے مولانا قرآن دی آیت پڑھ دینے پہلی آیت دا حصہ تلاوت کیتا ہے یہاں بولی من یشاء اناسا مولانا فرما دینے اللہ دیکھو نا سمجھان دا طریقہ ہوندا ہے طریقہ بھی ہے مولانا اللہ فرما دینے قرآن پاک اندر جنوں چاہنا وا میں بیٹیاں عطا کر دینا تے سجے پاسے انج نظر پھیر کے مجمع اندر و محمد نظر پھیر دینے تے انگلی دا اشارہ کر کے فرما دینے اب دیکھو میرے سجے پاسے ایک میرا ویر بیٹھا ہے جنوں اللہ نے بیٹیاں دیتیاں نے بیٹیاں دا منہ نہیں بکھایا تے اون دے والا اشارہ کر کے فرما دینے اس آیت دی مثال اس میرے ویر نو ویکھ لو اگے پڑھ دینے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ تے کھبے پاسے نا ایک ایسا بندہ بیٹھا ہے جنہوں اللہ تعالیٰ نے بیٹے ہی عطا کیتے نے تے او دے والا اشارہ کر کے فرما دینے او لوگوں کاموں کی والیو جس آیت دی تشریف ویکھنی جے اللہ فرما دینے جنہوں چاہنا وا میں بیٹے ہی عطا کرنا وا بیٹیاں نہیں دیندہ اس بندے والا اشارہ کر کے فرما دینے اب ویکھو اس آیت دی تشریف کھبے پاسے ایک میرا ویر بیٹھا جے جنہوں اللہ پاک نے بیٹے ہی دیتے نے بیٹیاں دا منہ نہیں بکھایا اگے پڑھ دینے او یزوجہم ذکرانا و اناسا سبحان اللہ او یزوجہم ذکرانا و اناسا اللہ فرما دینے جنوں چاہنا تیاں تے پتر میں ملا کے عطا کر دینا وا اب تسی سارے میرے سامنے ایسے لوگ بیٹھے جے جنہاں نو اللہ نے تیاں بھی دیتیاں نے تے پتر بھی دیتے نے تیاں تے پتر اللہ نے ملا کے عطا کیتے نے اگے قرآن دی آیت سید پڑھ دے رب دا ولی وَيَجْعَلْ مَن يَشَاءُ عَقِيمًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا شاہ جی قرآن دی اس آیت تے رون لگ پیندے نے ممبر دے اچھی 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 رون لگ پیندے نے اللہ فرما دے نے جنوں چاہنا نہ دھی دا منہ بخانا وا نہ میں پتر دا منہ بخانا تے مولانا صاحب دی اپنی اولاد کوئی نہیں مولانا صاحب دا پتر بھی کوئی نہیں مولانا صاحب دی بیٹی بھی کوئی نہیں تے اے آیت پڑھ کے ہی ساتھ تلاوت کر کے رون لگ پیندے نے فرما دے نے
اللہ فرماندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا جنوں چاہنا وا نہ دھی دینا نہ پتر دینا وا اوے کاموں کی والیو او تین ایتاں دی تشریح تسی سو اس آیت دی تشریح اگر تسی ویکھنی دے تے مینوں منبر تے کھڑے عبد الغنی شاہ نو ویکھ لو جنوں رب نے نہ دھی دتی ہے نہ پتر دیتا ہے او لوگوں میں صدقے قربان ہو نہ لوکاں تو جنہاں نو اللہ نے نہ دھی دا منہ وکھایا تے نہ پتر دا منہ وکھایا پھر بھی اللہ پاک دا قرآن پڑھ پڑھ کے اس مالک دا تعارف کرواندے رہے دعا کرو اللہ پاک سانو بھی ایسا صبر دے وے جے اللہ بے صبری نہیں کرنی بیٹی بیٹا یہ تاخیر بھی ہو سکتی ہے ساڑھے گاؤں اندر مولانا منیر احمد صاحب شوخپورے جڑی مسجد مدرسہ میں بنایا اس مسجد دے خطیب مولانا منیر احمد صاحب نے اللہ نے 22 سال تو بعد بیٹا عطا کیتا ہے 22 سال گزر جان تو بعد اللہ پاک نے مولانا نو بیٹا عطا کیتا تے مان لو ان اللہ علی کل شیء قدیر اوہ سنیو ہر چیز دے قادر میرا اللہ ہے آؤ اگے توجہ فرمائیے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ابو داؤد دی حدیث ہے تے میرے پیغمبر حجۃ الوداع تے پہنچے نے مکہ مکرمہ دی زمین ہے تے میرے پیغمبر دی زبان ہے حج دا خطبہ ہے تے میرے پیغمبر فرماندے نے میرے ساتھیو گل سنو میں اللہ دا نبی تواڈے سامنے موجود ہاں شاید آئندہ سال میں تواڈے نال آ نہ سکاں حج دا موسم تے آوے لیکن تواڈے نال تواڈا نبی نہ آ سکے اج چنگی طرح میرے کول مسئلے سمجھ لو حج دے موقع تے اج چنگی طرح میرے کول دین دے مسائل سمجھ لو جتھے میرے نبی نے نماز دا ذکر کیتا ہے میرے نبی فرماندے نے نمازاں دی بھی پابندی کرنی ہے حجۃ الوداع اللہ پاک نے میرے نبی تے دین پورا کر دیتا ہے جتھے میرے پیغمبر نے اور بھی حقوق بیان کیتے اوتھے میرے پیغمبر نے اے بھی حق بیان کیتا روایت ابو داؤد اندر فرمایا والا ہن علیکم رزقہن و کسوتہن بالمعروف میرے پیغمبر فرماندے نے تواڈے اوتے تواڈیاں بیویاں دا حق ہے تسی اچھے طریقے نال اپنی بیویاں نو کھلانا ہے پلانا ہے انہاں دا حق حقوق پورا کرنا ہے یقین جانو تھوڑی جی خامی ویکھدے نے تے کئی جناب بندے تھوڑا جا لڑدے نے اپنی بیوی دا خرچہ بند کرتا اپنی بیوی دا کھانا پینا بند کرتا اور چپکلش دے معاملات تے ہو ہی جاندے نے لیکن تیریاں بیٹیاں دا کی قصور ہے اپنے اپنے گھر دا خرچہ بند کردا پیا ظالما اوے تیرے پتراں دا کی قصور ہے اوے لڑائی جھگڑا تے گھر دے اندر ہو ہی جاندا ہے اے وی تے بڑا وڈا دجال ہے نا میرے محبوب پیغمبر فرماندے نے انج بھی نہیں کرنا اور دوسرے نمبر تے اگلی حدیث ہے میرے پیغمبر فرماتے نے پی پیو جدو اپنے سسرال دے گھر جانا میں تے اتھے کام بھی آپ کرنا میں ساڑیاں ماما پیانا اندر صفت ہونی چاہی دیگے اپنے سسر دے کپڑے تو کے دین اپنی ساس دے سسر بھی باپ بن کے بکھائے تے بھی باپ مننے ساس جڑی ہے اے بھی ماں بن کے وکھاوے تے اے بھی جناب انہوں ماں تسلیم کرے میرے پیغمبر فرماندے نے جدو بیوی اپنے عورت اپنے خامد دے کر جاندی ہے اور گھر دے اندر او دے حقوق نو پورے کرن دا خیال کرے صرف کھانا پکانا عورت دے ذمہ نہیں میرے محبوب پیغمبر فرماندے نے خامد نو تو کے دینا بھی اس عورت دے ذمہ میں میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا جے کھانا پکاندیاں رہیاں نے تے ساڑیاں بیویاں نو ساڑیاں عورتاں نو کی ہے ساڑیاں عورتاں ماما بھیڑاں نہیں پکا سکدیاں جے جنتی سردار عورت ماں فاطمہ کھانا پکاندی رہی ہے اے کہندی ہے جا ہوٹل تو لے آ اپنا کھائی تے میرا لے آ انج گھر برباد ہوندے نے جدوں گھر وچوں بندہ انج دیاں جس گھر کھانا ہانڈی نہیں نہ پکدی او دی برکت بھی نہیں ہوندی دوواں جیاں دا کھانا گھر وچ پکنا چاہیدا میرے بھائیو گھر وچ جڑے باہروں لیا کے سالن کھاندے پکاندے تے کھاندے نے او پھر برکتاں وی تے اجدیاں ہوندیاں نے نا
میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے پوچھیا اما جی اے تے دسو نبی محترم صلی اللہ علیہ وسلم دا گھر دے اندر رویہ کنج دا سی؟ تے ماں عائشہ فرماندیاں نے نبی پاک میں عائشہ دے نال لا کے گھر دے کام کاج بھی کراندے ہوندے سن۔ اچھا دو جہاناں دا سردار گھر دے کام کاج اپنی بیوی دے نال لا کے کرائے تے جے اسی کرائیے تے اسی کی ہوندے ہیں رن مرید۔ جے کوئی بیوی دے نال لا کے گھر دے کام کاج وچ جناب تھوڑا کوئی ہاتھ بٹا دے تے اون معاشرہ ہی نہیں جین دیندا، ویکھو رن مرید ہو گیا، رن مرید ہے نا میرے سونےو۔ اے عادت میرے محمد رسول اللہ دیگے صلی اللہ علیہ وسلم، اے نہیں کہ وہ بچاری کلی مردی رہے تو جناب منجے توڑدا رہ سامنے، مگر خامد بیوی نو بخار ہو گیا ہے سونیا جنی حد تک تو گھر دا جھاڑو دے سکنا جھاڑو بھی دے دے، گھر دے اندر کوئی صفائی دا معاملہ ہے تے خود کر دے خامدو گلاں سچیاں نے۔ میرے محبوب پیغمبر دی زوجہ محترمہ صلی اللہ علیہ وسلم دے متعلق فرماندیاں نے نبی پاک گھر دا کام کاج خود کریا کر دے سن، حتیٰ کہ کپڑے پھٹ جاندے سن تے ماں عائشہ صدیقہ نو کہن دی بجائے نبی پاک آپ ہی سین لگ جاندے سن، حتیٰ کہ جوتے نبی پاک دے ٹوٹ جاندے سن، میرے محبوب پیغمبر جوتے خود ہی گنڈن لگ جاندے سن، حتیٰ کہ گھر دے اندر کوئی جناب گھر دے اندر گرد و غبار ہوندا اما عائشہ فرماندیاں نے نبی پاک مینوں کہن پچھن تو بغیر گھر دی صفائی بھی آپ ہی کر دیا کردے سن۔ اے میرے نبی دی سنت ہے، ایک رن مریدی والا کوئی چکر نہیں۔ لقد کان لکم فی رسول اللہ خسوۃ حسنہ، بیوی دا ہاتھ بٹھانا لقد کان لکم فی رسول اللہ خسوۃ حسنہ۔ اوے کار دا معاملہ ادو صحیح ہوے گا جدو جناب دی ماں صحیح متاں دے کے ٹورے گی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو گل سنو، ہن بیبییاں دے متعلق میرے پیغمبر نے فرمایا ایو امرات طلبت زوجہا طلاقا فی غیر باس فحرام علیہ راخیت الجنت، روایت دی ابو داؤد دے اندر میرے پیغمبر فرماندے نے جڑی بیوی جڑی عورت بلا وجہ طلاق منگ دیے میں نہیں رہنا تیرے گھر، نہیں میں نہیں رہنا ہیں جو بھی عورتاں کر دیاں نبی پاک فرماندے نے جڑی عورت بلا وجہ طلاق منگے طلاق، حالانکہ گھر دے اندر سکون ہے انہوں کھان دا جناب کوئی مسئلہ نہیں، او دے حق حقوق خامد پورے کردا ہے تے میرے پیغمبر فرماندے نے ایو امراتن جو عورت بغیر ضرورت طلبت زوجہا طلاقن، جڑی بی بی جب طلاق دا سوال کرے بغیر کسے عذر تو، میرے نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا فحرام علیہ راخیت الجنت، انہوں جنت دے اندر داخل کرنا تے رب دور دی گالے، بغیر ضرورت تو طلاق منگن والی بی بی جنت دی خوشبو بھی نہیں سونگ سکے گی، جنت دی خوشبو نہیں آئے گی اس بی بی نو جڑی بغیر ضرورت تو طلاق منگ دیئے۔ یاد رکھیے جڑی ہوندی نا پھپھے کٹن بی بی، اے او دے بارے وے ساریاں ساڑیاں ماواں پینا نیک بھی نے، میں کسے دا گلہ نہیں کردا، ہر گھر دی ماں بہن ساڑی ساریاں دی معاشرے دی سانچیے، میں انہاں دا ذکر کر رہا جڑی قرآن دے خلاف چلے، میرے پیغمبر دے فرمان دے خلاف چلے تے میرے محبوب پیغمبر فرمان دے نے اپنی بیوی نو دا مقام دے ہو، اپنی بیوی نو کسے دے سامنے ذلیل نہ کرو، اپنی ہو سکے تے تعریف کرو، اپنی بیوی دی لوگاں دے سامنے او دے کردار و اخلاق دی تعریف کرو۔ اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلقہ سیدہ ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اما فرماندیاں نے جدو غار حرا اندر اسلام دی ابتدا ہوئی ہے تے غار حرا اندر نبی پاک جا کے اللہ پاک دا ذکر و فکر کریا کر دے سن تے اما فرماندیاں نے میں کی کریا کر دی سا، میں کھانا پکا کے خود چل کے تے نبی پاک نو غار حرا دے اندر دیا کر دی سا، خود جا کے نبی پاک نو غار حرا دے اندر خود کھانا پکا کے دیا کر دی سا تے میرے
میرے پیغمبر فرماندے نے ایک ایسی بھی دنیا تے عورت ہے جنوں اللہ قیامت والے دن رحمت دی نگاہ دے نال ویکھے گا ہی نہیں. او کیڑی عورت ہے؟ سلسلہ حدیث صحیح اندر میرے پیغمبر فرماندے نے لا ينظر اللہ تعالی الی امرات لا تشکر لزوجها. میرے پیغمبر فرماندے نے نا شکر گزار خامد دی بیوی دے وال اللہ پاک نا شکر گزار عورت نو قیامت والے دن رحمت دی نگاہ دے نال ویکھے گا ہی نہیں. جڑی بیوی اپنے خامد دا کھا کے اپنے خامد دا الٹا گلا کر دیے، جڑی بی بی خامد دا پہن کے تے اپنے خامد دے شکوے کر دیے، اوے خامد دا کھانیے خامد دا پہننیے خامد دا گلا کر دیے. میرے نبی فرماندے نے ایسی عورت نہ شکری بی بی نو اللہ قیامت والے دن رحمت دی نگاہ نال نہیں دیکھے گا. تے میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ابو داؤد کی حدیث، ابو داؤد دی اگلی حدیث سنو، کم از کم میں 8 حدیثاں سنا چکے ہیں. او ایک تکبیر مسجد والیو آؤ میرے پیغمبر فرماندے لو امرتو بی بیو توجہ کرو توجہ لو امرتو احدن ان یسجد لاحدن لا امرتو لامراتن ان یسجد لزوجها. میرے محبوب پیغمبر فرماندے نے اگر اللہ تو علاوہ سجدہ جائز ہوندا پہلے نمبر تے سجدہ اللہ تو علاوہ کرنا کوئی نہیں. بول اللہ تو علاوہ سجدہ کسے نو جائز؟ اللہ تو علاوہ کسے بابے نو بھی سجدہ جائز؟ اللہ تو علاوہ کسے قبر نو بھی سجدہ جائز؟ اللہ تو علاوہ کسے بابے دے گوڑیاں تے بھی سجدہ کرنا؟ ہون مسئلہ آیا تے پھر میرے کو رہا بھی نہیں جانتا. اللہ دی توحید دا مسئلہ آ گیا تے میں پھر سنان تو بغیر رہ نہیں سکتا، کیونکہ سجدہ صرف اللہ دا ہی آکے، سجدہ اللہ دا آکے. تے ساڑی ایسی چلی قوم ہے جس درخت نو ویکھیا اتھی چک گئی، جس جناب بابے نو ویکھیا سگٹاں پیندے نو وہ بابا پاویں چرخ دی سوٹے لائی جائے انہیں چک کے ملنا ہے. ساڑھے لاتے مٹی فروغ آباد دے اندر ایک سرکار ہے سائیں جنگڑا والا سرکار، سنگڑا والی سرکار. انہیں سنگڑیاں پائیاں، سنگڑیاں ہاتھ نو بھی بننے ہیں جناب، پیراں نو بھی بننے ہیں، ادھروں جناب سر نو بھی چاڑیاں نے، ادھروں پیراں نو بھی بننے ہیں، ادھروں جناب گوڈیاں نو بھی بننے ہیں. سنگڑیاں ہی سنگڑیاں، سنگڑیاں ہی سنگڑیاں. تے اللہ جاندا جڑا بھی جاندا نا سجدے پے کے کدی او دے گوڈیاں نو پھڑ کے پورا جس طرح سجدہ نماز دا نہیں ہوندا نماز دا انج سجدہ کر کے او دے کول جاندے نے. آدھے حال ہے ساڑھے مسلمانہ دی جہلیت دا. کہ کئی مکے پہنچ دے نے، مکے پہنچ کے جناب عمرہ کیتا، عمرے دے وچ کئیاں نو عمرے دے ارکان دا ہی پتہ کوئی نہیں، ایویں ٹکرا ماری جان کے کئی اپنا ایویں وقت ضائع کر کے آتے، کئی اتھے عمرہ کر کے جو اوکھیاں سوکھیاں ہو کے رب توفیق دیتی ہے عمرہ کر کے آکے دے عمرہ کر کے پاکستان فون کرنگے بابے دے دربار تے دیگ چڑھا دے آجے اللہ میرا عمرہ قبول کر لویں. وابی سنی بریلوی دا نہیں جھگڑا، گل عقیدے دی جے سنے عقیدے دی. جے مکے نال وڈا تینوں دربار پسند نہیں آیا تے ایس دربار دی تیری قبولیت ہو جائے گی. میرے پیغمبر فرماندے نے اللہم لا تجل قبری عیدن، اللہ میری قبر نو سجدہ گاہ بناویں کوئی نہ تے میری قبر دے اتے انج میلہ بھی لانا. وہ تھے کعبہ شریف جا کے کئی مدینے پہنچے نے تے مدینہ روزے رسول تے بڑیاں خرمستیاں کر دے. حاجی صاحب نو پوچھ لو، کاکڑ صاحب نو پوچھ لو، کئی بیگ جان کے روزہ رسول تے او گل سنو میرے سونےو. اے روزہ جڑا بنیا نا گنبد خضرا، اے نبی پاک تو کافی صدیاں بعد دی گل ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے آپ دی قبر تیار کیتی ہے، قبر مبارک. اور نبی محترم صلی اللہ علیہ وسلم دی قبر پاک تے صحابہ نے گنبد بھی نہیں بنایا، آپ صلی اللہ علیہ وسلم دا مزار بھی نہیں بنایا. پھر بعد وچ آن والی ایک حکومت نے اس وجہ تو انہوں نہیں گرایا. چلو تقدس پیغمبر دی قبر دا پمال نہ ہوئے، یہ اے مطلب نہیں قبر تے گنبد بنانا جائز ہے. بقی قبرستان دے اندر پہلا گنبد بھی سن. نبی علیہ السلام دے صحابہ دے دور تو بعد ایسے پھر ایسا وقت آیا جدو میرے محبوب پیغمبر دے دین دی نام مخالفت ہوئی ہے. میرے محبوب پیغمبر دے صحابہ دے جناب دور تو بعد میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام تبع تابعین دے دور تو بعد سارا کام ہویا ہے. میرے محبوب پیغمبر اوے پوری کائنات دے امام دی قبر تے سجدہ جائز نہیں تے بابے دی قبر تے بھی جائز.
تے میرے پیغمبر فرماتے ہیں لو امرت احدن نہیں یسجد لاحد لامرت لامراتن خامد نو خامد دا حقوق خامد دا انہوں حق سمجھایا بیوی نو میرے پیغمبر فرماتے ہیں خام اللہ تو علاوہ سجدہ جائز نہیں اگر سجدہ جائز ہوندا لامرت امراتن ان یسجد لزوجہا میں بیوی نو حکم دیندا بیوی اپنے خامد نو سجدہ کرے اگر اللہ تو علاوہ سجدہ جائز ہوندا خامد مزدوری تو آوے نوکری تو آوے دیہڑی تو واپسی آوے تے خامد اللہ پاک حکم دیندا عورتاں نو اپنے خامد نو سجدہ کرو تے میرے محبوب پیغمبر دی اگلی حدیث سنو روایت صحیح البخاری اندر فرمایا بی بی گل سن اے خامد جڑا تیرے سر دا تاج ہے حتیٰ کہ تے جے تینوں نہیں سمجھ آندی تے جناب سیدنا ایوب پیغمبر دا نقشہ سامنے رکھ لے ایوب پیغمبر تے بیماری آئی ہے بی بی رحمت موجود ہے ساریاں عورتاں چھڑ گئیاں نے تے بی بی رحمت نے اپنے بیمار خامد نو چھڑیا کوئی نہیں بلکہ خدمت در وقت گزارے ہے اللہ پاک نے پھر صلہ بھی عطا کیتا ہے میرے نبی فرماتے نے بی بی گل سن تیرے ہوتے تیرے خامد دا انہا حق ہے تیرا خامد بیمار ہو جائے او دے جسم میں پیپ بہ جائے او دے جسم میں خون پانی کٹھا ہو جائے تے توں دا خون تے پیپ زبان دے نال چٹ لوے تے تینوں پھر بھی اپنے خامد دے حقوق دا پتہ نہ لگے تو او دا حق پھر بھی پورا نہیں کر سکدی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک بی بی آئیے روایت مسند احمد دے اندر آگے کہندی ہے سونیا محبوبہ میں شادی شدہ عورت ہاں تے اللہ دے نبی جی مینوں اے تے دسو میں تھک بھی جانی ہاں میں اپنے کام کارو کام دے اندر گھراں اندر مصروف رہ کے میں تھک جانی ہاں تے میں کی کراں میرے کول خامد دی حقوق دے اندر کمی کوتاہی ہو جاندی ہے میرے نبی فرماتے نے کیا خامد دی خدمت کرنی ہے آقا جی کام دی وجہ تو کمی کوتاہی ہو جاندی ہے تے روایت صحیح آپ فرماتے نے بی بی گل سن ازات زوجن انت قالت نام قال کیف انت له قالت ما لا الا ما اجلت عنه قال فانظري اين انت منه فانما ہوا جنتوں کے و ناروں کے میرے پیغمبر فرماندے نے بی بی گل سن اگر قیامت والے دن تیری جنت جان دا فیصلہ ہوئے گا تیری خامد دے خدمت دے سر تے ہوئے گا بی بی گل سن کل معاشر دے میدان اندر اگر تو جنت اندر جا سکیں گی اپنے خامد دی تابعداری دی مور لے کے جا سکیں گی اگر تو جہنم اندر جائیں گی تے تیرے خامد دی نافرمانی دے سبب بی بی تینوں جنت داخل کیتا جائے گا بی بی گل سن تیرا خامد تیرے واسطے جنت بھی ہے تیرے واسطے جہنم بھی ہے دونوں دے آخرت دے اندر عذاب تے جزا تے سزا تیرے خامد دے فرما برداری تے نافرمانی تے مناصر ہے اور روایت صحیح البخاری اندر مسلم تے ابو داؤد اندر تو جو فرماؤ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی بیان فرماتے نے عید دے موقع تے میرے نبی عید گاہ ول جا رہے نے رستے اندر عورتاں دے گروہ نال ملاقات ہوئی ہے میرے نبی فرماتے نے یا معاشر النساء تصدقنا اوے بیبیوں صدقہ کریا کرو بیبیوں صدقہ کریا کرو میرے پیغمبر عیدگاہ ول جا رہے نے رستے اندر بیبیاں نو خطاب کیتا نی میریو ماں بہنوں توجہ کرو آپ فرماتے نے یا معاشر النساء بیبیوں تصدقنا صدقہ کریا کرو کیونکہ قیامت کیونکہ میں محمد تعالیٰ کہہ رہا ہوں صلی اللہ علیہ وسلم میں زیادہ تعداد جہنم دے اندر سڑ دیاں جہنم دے اندر سڑ دیاں بیبیاں دی ویکھیے میرے نبی فرماتے نے بیبیوں صدقہ کریا کرو میں بہتی تعداد جہنم وچ بیبیاں دی ویکھیے صحابیہ طرز کر دیاں نے سونے اما بوبا اے دی وجہ کیے زیادہ بیبیاں جہنم نو کیوں جان گیاں میرے نبی فرماندے نے او بیبیاں اپنے خامد دیاں نا شکریاں کر دیاں ہون گیاں نا شکر گزاری دی وجہ تو نہ بیبیاں نو اللہ پاک نے جہنم میں چھٹے ہے
تے بہتیاں بیبیاں اپنے خامد دی نا شکر گزاری دی وجہ تو جہنم نو جان گیاں. میرے نبی فرماندے نے بیبیو اس وجہ تو میں تانوں جہنم دے اندر دیکھیا کیونکہ تسی لان تان بہتیاں کر دیاں جے, تسی تانو تشریح زیادہ کر دیاں جے تے صدقہ کریا کرو. کیونکہ جدو بندہ صدقہ کردا ہے اللہ پریشانیاں دور کر دیندا ہے. حال جے صدقے دا او میرے جوانو صدقہ کرو. او میرے بزرگو میرے نبی نے فرمایا اودے اوتے اللہ اتنا راضی ہوندا ہے, اتنا راضی ہوندا ہے جڑا غربت دی حالت اندر صدقہ کرے. او میریو ماؤں تے بہنوں بہو تے بیٹیو اسلام دی اور جوانو جے کوئی پریشانی آ جائے صدقہ کرنا ہے. ضروری نہیں کہ کوئی کروڑ روپیہ دینا ہے, جنی توفیق صدقہ کرو. میرے محبوب پیغمبر لکھے صلوات و سلام نے فرمایا جڑا بندہ صدقہ کردا ہے اللہ پاک او دی عمر لمبی کر دیندا ہے, اللہ پاک انہوں رزق بہتا دیندا ہے, اللہ انہوں گندی موت تو بھی بچا لیندا ہے. ایک بڑھی اماں سی, اس اماں نے نا علماء نو بلایا, علماء نو بلا کے علماء دا بیان تقریراں رکھیاں, دین دی محفل کرائی. حضرت راسک صاحب حافظ اللہ گل سنائی استاد محترم نے. تے او جدو بڑھی اماں کم از کم 80-90 سال دی عمر ہے, علماء اکرام آ گئے تے اماں جی دے گھر بیٹھ کے علماء کھانا کھان لگ پیا. تے اماں جی بھی پردہ کر کے آ گئی ہے تے آ کے پوچھ دیئے دین دے عالمو نبی دی حدیث دے خادموں میں ایک گل تے دسو نا, میں 6 مہینے ہو گئے نے دیسی گھیو سنبھال دی پئیاں, 6 مہینے ہو گئے نے میں پائی 1500 کر کے پیسے جوڑ دی پئیاں. میری خواہش ہے وے میں اللہ دے دین دی تبلیغ کرواواں گی, دین دے خادم آن گے انہاں نوں میں دیسی گھیو دیاں روٹیاں پکا پکا کے داں گی. دین دے خادم تبلیغ کرن واسطے آن کے میں دیسی گھیو دی ہانڈی پکا کے انہاں نوں کھانا کھلاواں گی. آ جڑے پیسے میں کٹھے کیتے نے اے میں تسی تبلیغ کرو گے میں تواڈیاں جیبیاں اندر پاواں گی. تے دین دے خادم مینوں اے دسو نماڑی نو میں تواڈی ساریاں دی ماں لگنیاں, کیا مینوں اے دسو اللہ پاک اس اجر دے بدلے مینوں جنت دے دے گا کہ نہیں, اللہ پاک دے اجر دے بدلے مینوں جنت دے گا کہ نہیں. ایک مولانا صاحب فرمان لگے اماں جی ایک بی بی نے کتے نو پانی پلایا سی, کتے دے بچے نو اللہ پاک نے اس بدکارا عورت نو جنت دے دیتی سی. تے توں تے دین دے عالماں نو کھانا کھوایا ہے, توں تے دین دے عالماں نو پیسے دیتے نے تبلیغ تو بعد, اللہ تینو جنت الفردوس عطا کرے گا. او سونیا صدقہ کر اپنے یتیم بھتیجیاں تے, صدقہ کرنا اپنے یتیم بھانجیاں تے, صدقہ کرنا اپنے چھوٹیاں تے محلے داراں تے. اللہ جان دئی اللہ صدقے نو پسند کردائی. یقین جانو جڑا بندہ چاہتا ہے میرے گھر دے اندر ہریالی آ جائے, میرے گھر دے اندر رونق تے خوش طبعی ہو جائے, میرے گھر دے اندر فراوانی رزق دی ہو جائے, وہ لبے تلاش کرے اپنے رشتہ داراں اندر, تلاش کرے اپنے محلے داراں اندر. کوئی بیوائے انہوں کھانا کھلا دے, کوئی بیوائے تے انہوں راشن دے دے مہینے دا لے کے. اللہ جان دا رب بڑا خوش ہوئے گا تے اللہ تیرے رزق کے برکت پا دے گا. جمعے دا ٹائم بھی ختم ہو رہا تے میریاں حدیثاں بھی 2-3 رہ گئیاں. تو جو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے ایک جوڑے تے اللہ اینا راضی ہوندا ہے کہ اللہ پاک اس جوڑے نو ڈائریکٹ جنت دا داخلہ عطا کر دے گا. او کیڑا جوڑا روایت مسلم اندر ابو داؤد کتاب الصلاۃ اندر میرے نبی فرماندے نے ایسی بیوی واسطے خوشخبری ہے, ایسی عورت واسطے خوشخبری ہے. اور تکبیر مسجد والیو ذرا سناو نا اپنیاں بہناں نو اج دا خطبہ جمعہ, سناؤ نا اپنیاں ماواں بہناں نو دین دا پیغام. میرے نبی فرماندے نے اس میاں بیوی واسطے اے خوشخبری ہے جڑے تہجد دے وقت بیوی اپنے خاوند نو اٹھاندی ہے, تہجد دے
وقت جڑا خامد اپنی بیوی نو اٹھاندا ہے او دے واسطے جنت دی خبر ہے جڑی عورت تہجد دے وقت اپنے خامد نو اٹھاندی ہے جڑا بندہ تہجد دے وقت اپنی بیوی نو اٹھاندا ہے او دے واسطے خوش خبری ہے اوے جوانو فلماں تو ٹائم لبے تے تہجد دی نماز پڑھی جائے گانیاں تو جان چھٹے تے قرآن دی تلاوت کیتی جائے میری ماؤ بہنوں خامد بھی تسی بیٹھے جے تے بیویاں بھی اپنے خامداں دیاں موجود ہون گیاں بہو بیٹیاں بھی موجود ہون گیاں ایسی عورت واسطے جنت دے بوئے کھلے نے جڑی عورت نماز واسطے اٹھاندی ہے اج دا وقت ہے وینج دا کہ بی بی اپنے بندے نو نماز واسطے اٹھاوے جیڑی عورت اپنے خامد نو نیکی دی دعوت دیندی ہے نیکی دی اللہ جاندہ دنیا تے ولیہ عورت ہے اللہ دی نیک برگزیدہ بندی ہے دعا کیجئے اللہ میرے پیغمبر دے متعلقہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ دے متعلقہ ماں جی عائشہ فرماندیاں نے میرے پیغمبر تہجد دے وقت میں نو کیا کر دے سن قومی فاوتری یا عائشہ میرے نبی دے ویتر رہ جان دے سن تے میرے نبی عائشہ نو کہندے عائشہ اٹھ ویتر ادا کریے میرے نبی بھی کدی کدی اماں جی عائشہ دے نال کھڑیاں ہو کے کٹھے تہجد دی نماز پڑھیا کر دے سن میرے پیغمبر اپنی بیوی نال کھڑیاں ہو کے تہجد دی نماز پڑھ دے سن تے اج دا خامد لین جلا کے تے جناب لے کے جاندا سیل میں اپنی بیوی نو لے کے جائے گا پارک وچ میرے نبی نے فرمایا سب تو زیادہ گندی جگہ بازار دیگے تے میرے پیغمبر دی نافرمانی تے وٹ دے پئیے میرے پیغمبر اے بھی تے طریقہ اپناؤ نا تم ہی کہنا میری بیگم اٹھ تہجد دی نماز پڑھیے میری بیگم فجر دا ٹائم ہے فجر پڑھنی ہے زور دا ٹائم ہے زور پڑھنی ہے عصر دا ٹائم ہے عصر مغرب پڑھ یقین جانو اے تے قسمت والی بات ہے اے تے قسمت والے تے عظمت والے بندیاں دی نشانی ہے اگے توجہ فرماؤ روایت ابن حبان دے اندر تے اے بیبیاں او کہندیاں نے جنہاں نو ماواں تربیتاں گھر وچوں دین دیاں دیندیاں نے جنہاں دیاں ماواں دین دی تربیت کرن تے جس ماں نے ہر رات نو ڈرامہ ویکھ کے سونا ہے فلماں ویکھ کے سونا ہے تے پھر او دی دھی اگے جا کے سورہ یاسین تے نہیں پڑھے گی او دی دھی سوریاں تے جا کے پھر 5 نمازاں تے نہیں پڑھے گی او بھی کہے گی مینوں اینے فٹ دا انج انچ دا ٹی وی چاہیدا ہے کروں ٹر دیا ماں تینوں متاں دیوے نیتیے میری ایک گل دا خاص خیال رکھیں عورت ہووے جو خامد نو رکھے راضی منے اس دے سب اشاریانو کروں ٹر دیا ماں تینوں متاں دیوے نیتیے میری ایک گل دا خاص خیال رکھیں جتے خامد تیرا اپنا قدم رکھے نیتیے تو اپنے سر دیوال رکھیں جے کروں ٹر دیا ماں میں گل مقامہ کروں ٹر دیا ماں تینوں متاں دیوے اور تکبیر مسجد والے لاہوریو کروں ٹر دیا ماں تینوں متاں دیوے جے سارے جگ نال بھی بن سکے نہ تیری تے صلح خامد دے نال رکھیں او آخری حدیث سنو روایت ابن حبان اندر ان انس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها وصامت شعرها وحسنت فرجها واطاعت بالها فتدخل من اي باب الابواب الجنت شاءت حضرت انس فرماتے نے میرے نبی فرماتے نے جڑی بی بی وصلت 5 نمازاں پڑھ دی ہے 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 5 نمازاں پڑھ دی ہے
جیڑی بی بی وسامت پر جاگا، جیڑی بی بی اپنی شرمگاہ دی حفاظت کر دیئے، وہ حسنت پر جاگا، وہ اطاعت بالغا اور فسامت شہرہا، رمضان دے روزے رکھ دیئے، اپنے خامد دے جناب گھر بار دی اپنی عزت دی حفاظت کر دیئے۔ میرے پیغمبر فرماندے نے او دے نال اللہ کی سلوک کرے گا قیامت والے دن، فَتَدْخُلْ مِنْ أَيِّ الْأَبْوَابِ الْجَنَّةِ، اللہ جنت دا ایک دروازہ نہیں، دو دروازے نہیں، تین نہیں، بلکہ اللہ جنت دے 8 دروازے سے بی بی واسطے کھول دوے گا۔ تے پھر کی کہے گا، من ای ابواب الجنت شاعت، اے میری نیک بندی جنت دے 8 بوئے کھلے نہیں، جتوں دل کر دائی داخل ہو جا۔ آج تیرے اتے کوئی روک ٹوک نہیں، اللہ پاک نے آج تینوے بدلہ عطا کر دیتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا قیامت نو 70 ہوراں عورتاں نو آپ ایک خامد دے بدلے اللہ پاک عورتاں 70 اللہ ہوراں اللہ جنت دے اندر بندے نو عطا کرے گا۔ تے بیبیاں آئیاں میرے نبی دے دربار چ، سونیا محبوبہ مرداں نو 70 ہوراں رب جان گیاں، تے بیبیاں واسطے کی حکم ہے؟ تے میرے نبی نے اے حدیث پڑھی سی، اے حدیث وصلت خمسہا، میرے نبی فرماندے نے جڑی بی بی اپنے خامد دی تابعدار ہے، 5 نمازاں پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، اللہ انہاں 70 حوران دی سرداری اس بی بی نو عطا کرے گا۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔